کدی وسدا ہم اوں جگ دے وچ، بطور سبق، کدی وسدا ہم اوں جگ دے وچ، اج اپنے آپ توں تنگ بیٹھاں۔ بہوں اپنے آپ تے ناز کرینا، میں جے اودوں تیتھوں منگ بیٹھاں۔ سائیں، اکھیں لا کے تیریاں راہواں تے، اج بنیا یار ملنگ بیٹھاں۔ تیرے روز منیب الامیاں توں، تیرا وسدا چھوڑی جھنگ بیٹھاں۔ اسرار، بسم اللہ بھائی جان۔ اسرار بھرا، تیرے روز منیب الامیاں توں، تیرا وسدا چھوڑی جھنگ بیٹھاں۔ کہ دھکے دے نہیں مڑنا وطناں تے، تیرے کول نمانا آسی۔ دھکے، جی بسم اللہ صاحب۔ دھکے دے نہ مڑنا وطناں تے، تیرے کول نمانا آسی۔ جیہڑا بھنے جیندیاں دکھیاں دا، بہوں یاد ٹکانا آسی۔ قبلہ وت روسیں سر تے باہیں رکھ کے، چیتا جدن پرانا آسی۔ تینوں یاد منیب زمانے تے، اوہدا نت پربانا آسی۔ تینوں یاد منیب زمانے تے، شکریہ بھائی جان، اوہدا نت پربانا آسی۔ کیتا شاہ جی کہ ڈھولا نت تڑپاون چھڈ دے۔ اگر سمجھ آوے تاں۔ سدھیاں سدھیاں گلاں نیں، کوئی انگلش the lecture تاں ہے کوئی نہ۔ کہ ڈھولا نت تڑپاون چھڈ دے، غیر دے پاسے جاون چھڈ دے۔ کہ ڈھولا نت تڑپاون چھڈ دے، غیر دے پاسے جاون چھڈ دے۔ سانگا نال منیب دے رکھ لے، یا مڑ خواب وچ آون چھڈ دے۔ سانگا نال منیب دے رکھ لے، یا مڑ خواب وچ آون چھڈ دے۔ استاد جی، اسے قافیے تے ہک دوہڑا ہور کہ جینوں آپ لتاڑ بنائی رکھے ای، اوہ بشر نمانا میں آں۔ جینوں آپ لتاڑ بنائی رکھے ای، میرے محترم یاسین بھائی، یاسین قادری صاحب، جینوں آپ لتاڑ بنائی رکھے ای، اوہ بشر نمانا میں آں۔ ہئی لایا جیندی زندگی نوں، بہوں سخت جرانا میں آں۔ اسرار خان، دتی رکھیا جائیں تینوں اوکھ دے وچ، کر یاد ٹکانا میں آں۔ تیری سنگت وچ لوگ منیبا دے نکھی تک پربانا میں آں۔ جی بسم اللہ، سلطان بھرا دی فرمائش کہ جینوں آپ لتاڑ بنائی رکھے ای، سلطان بھرا، جینوں آپ لتاڑ بنائی رکھے ای، اوہ بشر نمانا میں آں۔ ہئی لایا جیندی زندگی نوں، بہوں سخت جرانا میں آں۔ قبلہ، دتی رکھیا جائیں تینوں اوکھ دے وچ، کر یاد ٹکانا میں آں۔ او تیری سنگت وچ لوگ منیبا دے نکھی تک پربانا میں آں۔ تیری سنگت وچ لوگ منیبا دے اکھی تک پربانا میں آں۔ میرا جیندیاں پیار بھلا سٹیئی، اسرار بھرا، میرا جیندیاں پیار بھلا سٹیئی، مینوں سمجھ کے محض غریب اے۔ جیہڑا جگ تے میرا دشمن ہا، اوہدے ہو گیوں ڈھیر قریب اے۔ تیں جگر دی پیڑ ودھا چھوڑی، تیں جگر دی پیڑ ودھا چھوڑی، چنگا بنیوں یار طبیب اے۔ تیں جگر دی پیڑ ودھا چھوڑی، چنگا بنیوں یار طبیب اے۔ تیرے پھوٹیاں عمر ونجا چھوڑی، مویاں لیکھے ویکھ منیب اے۔ تیرے پھوٹیاں عمر ونجا چھوڑی، مویاں لیکھے ویکھ منیب اے۔ میرا بت ازمائش، خان زبے خان، میرا بت ازمائش دے کنڈیاں تے، بسم اللہ جی، میرا بت ازمائش دے کنڈیاں تے سرکار دھریکی رکھے۔ میرا بت ازمائش دے کنڈیاں تے سرکار دھریکی رکھے۔ میرا بت ازمائش دے کنڈیاں تے سردار دھریکی رکھے۔ میرے منہ چوں اف تائیں نہیں نکلی، دلدار دھریکی رکھے۔ میرے منہ چوں اف تائیں نہیں نکلی، دلدار طریقی رکھیا ای۔ ساری زندگی نوں سجن منیب احساس آیا، بیمار طریقی رکھیا ای۔ ساری زندگی ہجر دے رپھڑاں وچ مینوں یار طریقی رکھیا ای۔ ساری زندگی ہجر دے رپھڑاں وچ مینوں یار طریقی رکھیا ای۔